خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا تو جو میرا نبی عطا کرے لے لو، جنہیں تو منع فرما دے رک جاؤ۔ مطلب کہ یہ قیامت تک اگر کسے نو جناب اعلیٰ خیر لبے گی در رسول تو لبے گی، قیامت تک کسے نو ہدایت دارا لبے گا تے در مصطفیٰ تو لبے گا۔ اگر کوئی برائی تو بچن دا طریقہ لبے گا در مصطفیٰ تو لبے گا۔ اس در نو چھوڑ کے کسے اور پاسے جاؤ گے کھجل خراب ہو جاؤ گے، کامیابی نہیں مل سکتی، کیونکہ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہی آگے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ اج صدیاں بہت جناب آلو کس انسان نو روشنی چاہیے کہ میں ماں پیو نال کیویں دی نیکی کراں تے نور در رسول تو لبے گا کہ حضور نے فرمایا النظر الی وجہ الوالدین عبادت، ماں پیو دا چہرہ تکنا بھی عبادت ہے۔ اج صدیاں بعد کوئی انسان اگر جناب کوئی چیز ویچن لگا ہے کھاون دی پیون دی تے او چاہندا ہے میں تجارت سونی کراں، کیڑے طریقے تے چلنا تے کتھوں رک جاواں تے اللہ نبی راضی ہون، انہوں فرمان مصطفیٰ تو روشنی ملے گی کہ حضور فرما دے نے خالص بیچی، کیونکہ من غش فلیس منا، جنہیں ملاوٹ کی تھی دا ساڑھے نال کوئی تعلق نہیں ہے۔ صدیاں بعد اگر جناب اعلیٰ کوئی انسان کسی جگہ دے ہوتے اپنے اہل خانہ نال اچھا سلوک کر رہا ہے یا کرنا چاہتا ہے تے انہوں در رسول تو روشنی ملے گی کہ میرے مصطفیٰ نے فرمایا کہ تواڈے وچوں سب تو چنگا ہوئے جڑا اپنے خاندان والیاں نال تے گھر والیاں نال اچھا سلوک کردا ہے۔ صدیاں بعد اگر کوئی جناب اعلیٰ تانوں نظر آ رہا ہے کہ کوئی افسر دی کرسی تے بیٹھا ہے، رشوت تو بچنا چاہتا ہے، کسے تو پوچھنا چاہتا ہے مینوں راہ لا کیڑے راہ جاواں کامیابی والا رستہ تے مینوں رستہ ایویں دا دس جڑے جناب اعلیٰ رستے تے چل کے میں کامیاب ہو جاواں تے روشنی در رسول تو لبے گی کہ رشوت نہ لوی، کام ایمانداری نال کری، کیونکہ الراشی والمرتشی کلاہما فی النار، رشوت لین والا تے دین والا دوویں جہنمی۔ صدیاں بعد کوئی انسان جناب اعلیٰ اپنی بوڑھی اماں دے نال سلوک دا سوال کرے کیویں دا سلوک کراں تے جناب کوئی نظر آوے اپنی ماں دے اگے سر جھکا کے کھڑا ہویا ہے، کمزور بوڑھی اماں 80 سال دی جتیاں مار رہی ہے تے گبرو شیر جوان پتر 30 سالاں دا سر نیواں کر کے کھڑا ہویا ہے تے سمجھے رسول اللہ دے اس فرمان دی وجہ تو حیا کر رہا ہے کہ الجنت تحت اقدام الامہات، جنت ماواں دے قدماں دے تھلے آیا۔ صدیاں بعد اگر کوئی جناب اعلیٰ دیکھ رہا ہے کہ بلوچستان تے سندھ تے کے پی کے تے جنوبی پنجاب سیلاب آیا ہے تے گجرات تے ساروں کی تے منصور علی نہ مسلمان ٹرکاں دے ٹرک سامان بھیج کے اپنے بھائیاں نے واسطے مدد کر رہا ہے تے حضور دے اس فرمان دی وجہ تو کر رہا کہ حضور نے فرمایا خیر الناس من ينفع الناس، تواڈے وچ چنگا ہوئے جڑا لوکاں نو نفع پہنچاندا ہوئے۔ صدیاں بعد جناب اعلیٰ اپنی نسل حلال دی دنیا چلانا چاہندی ہے، حرام دے بچے پیدا نہیں کرنا چاہندے، نکاح تے لاکھاں روپے لوگ لاندے نے، اپنی شادی دے اوتے وجہ کی ہے حضور نے فرمایا النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی، نکاح میری سنت ہے، جنہیں دے تو منہ موڑیا ساڈے وچوں نہیں ہے۔ صدیاں بعد مسلمانوں
کوئی بیٹی دے سر تے ہاتھ رکھ رہا ہے بیٹی دے چپڑ دے اتے منہ نہیں بڑھا رہا تے صدقہ میرے مصطفیٰ دا ہے جنہیں فرمایا بیٹا اللہ دی نعمت ہے تے بیٹی اللہ دی رحمت ہے صدیاں بعد مسلمانوں اگر دیکھ رہے ہو کہ جناب اعلیٰ راجہ گجر جٹ ملک خان اے ساریاں چیزاں پیچھے رہ جاندیاں نے جدوں کوئی حضور دی عزت دے اتے جناب پہرا دے ہوئے پھر جناب اعلیٰ سیدہ کے ترخانہ دے منڈے دے پیر چمدا ہے جس ویلے پوچھیا جائے کس واسطے آکھائے نے حضور دی عزت تے پہرا دیتا ہے تے مینوں رب دا قرآن دس رہا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم تواڈے وچوں عزت والا ہوئے جڑا سب تو زیادہ رب تو ڈرن والا ہے صدیاں بعد جناب اعلیٰ بڑے بڑے پیر مولوی صوفی سید آ کے ایک جناب اعلیٰ نوجوان عامر عبد الرحمان چیمہ شہید دے دربار دے ہوتے ادب نال حاضریاں دے پینے تے صرف اسے واسطے دے رہے نے کہ میرے نبی دے اس فرمان تے عمل کر گیا کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین کہ تواڈے وچوں کوئی اودوں تک کامل مومن نہیں ہو سکدا جدوں تک میں انہوں دے ماں پیو اولاد تے سارے لوگاں تو زیادہ پیارا نہ ہو جاواں تے اس نوجوان نے اپنا تعلیمی کیریئر اپنا سب کچھ مستقبل دا لا تے آکھیا حضور میں رواں نہ رواں تیرے گستاخانوں دستے آگا مسلمان جتنا مرضی ماڈرن ہو جائے 3 پیس ہوئے یا چپے کپے ہوئے اون دا نظریہ وہی ہے جو حضور نے فرمایا من سب نبی لبیک یا رسول اللہ لبیک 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 صدیاں بعد جناب اعلیٰ 3 پیس دے اندر جناب اس نوجوان نے حضور دی عزت تے پہرا دے کے دسیا مومن جتنا مرضی ماڈرن ہو جائے حضور دی عزت تے پہرے تو پیچھے نہیں ہٹ سکدا جدوں ناموس رسالت تے پہرے دا موقع آئے گا میدان وچ کھڑا ہو کے گنبد خضرا ول توجہ کر کے آکھے گا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں تیرے نام میں جان فدا تاجدار ختم نبوت کروں تیرے نام میں جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑ جہاں